دوسری چیز جدی وجہ تو نبی پاک ایک دن اندر 5-6 مرتبہ ہر نماز اندر نبی پاک اللہ دی پناہ منگیا کر دے سن امام کائنات فرمایا کر دے سن وَأَعُوذُ بِكَ مِنْ عَذَابِ جَهَنَّمَ وَأَعُوذُ بِكَ مِنْ عَذَابِ جَهَنَّمَ اللہ سونےو عذاب جہنم تو بھی محفوظ رکھنا پتہ ہے جہنم کیا ہے اے جڑی دنیا دی اگ ہے نا اے جہنم دی اگ دے کولو پناہ منگ دیے اے بندیا تو کیوں نہیں ہو پناہ منگدا اللہ دے کولو پناہ منگیا کر اللہ جہنم دی اگ تو محفوظ رکھ لا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والا دن ہوئے گا گنہگار بندہ سیاکار تے خطاکار بندہ جن نے اپنے رب کولو توبہ نہ کیتی ہوئے گی گناہاں دیاں گٹھڑیاں لے کے آنے والا اللہ فرمان گے میرے ملائکہ اس بدبخت نو ہتھ کڑیاں پہنا دے وہ انہوں بیڑیاں پہنا دے وہ اے جہنم دا توق پہنا دے وہ اے دے پیراں دے ناخنا تو پکڑ کے سر دے بالاں تو پکڑ کے ٹھڈے مار مار کے جہنم دے اندر سٹ دے وہ تو جہنم دے اندر سٹے آ جائے گا اللہ فرما دینے ایسی آگ ہے جہنم دے اندر نار اللہ الموقدہ جڑی آگ سنے اللہ نے جلائیے اللہ تی تتالیو علی الافیدہ من ٹھار دیو نوجوانو آج نماز دا آکھیاں دینے میرا دل نہیں کردہ و یار کدے اذان کہہ لیا کر آمدہ میرا دل نہیں کردہ و یار کدے جمعہ پڑھ لیا کر آمدہ میرا دل نہیں کردہ و یار کدے قرآن پڑھ لیا کر آمدہ میرا دل نہیں کردہ و پھر شراب کیوں پینے آخے میرا دل کر دے زنا کیوں کرنا ہے آخے میرا دل کر دے جوا کیوں کھیلنا ہے آخے میرا دل کر دے اللہ فرما دینے دل دے پیچھے لگن والے آؤ قیامت والا دن ہوئے گا اللتی تتلیو علی الافیدہ اللتی تتلیو علی الافیدہ او آگ تیرے دل تیوار کرے گی اللتی تتلیو علی الافیدہ انہا علیہم موسادہ فی آمد ممددہ اے دے گال دی اندر جہنم دے سنگل بین پہنا کے جہنم دے آگ دے ستونہ دے نال بند دیتا جائے گا جہنم دو بند کر دیتا جائے گا جہنم دے اندر ایک پہاڑ ہے جنہوں سعود پہاڑ آکھیا جاندے اے آگ دا پہاڑ ہوئے گا آگ دا پہاڑ ہوئے گا فرشتے پکڑ کے آکھن گے اے پہاڑ دی بلندی تے چڑھنا اے جو ہاتھ کرے گا ہاتھ جل جان گے قدم کرے گا قدم جل جان گے چہرہ کرے گا چہرہ جل جائے گا فرشتے مار مار کے دی بلندی تے پہنچا دیں گے جدو بلندی تے پہنچ جائے گا فرشتے پھر چوک کے تھلے سٹ دیں گے وہ نوجوانوں نبی پاک نے فرمایا جدو جہنمی کھانا منگن گے جہنم دے تھور دے درخت دا پہنچایا جائے گا کانٹے دار کھانا ہوئے گا جدو جہنمی پانی منگن گے نیسلے دا پانی نہیں ہوئے گا فلٹر واٹر نہیں ہوئے گا زمزم نہیں ہوئے گا بلکہ جہنمیاں دا ریشہ تے پیپ ہوئے گا جہنمیاں دا ریشہ تے پیپ ہوئے گا فرشتے مار مار کے پھلان گے جدو بندہ پیوے گا اے اندر دا سب ریشہ بن کے باہر آ جائے گا اسی وجہ تو نبی پاک فرمایا کر دے سن وَأَعُوذُ بِكَ مِنْ عَذَابِ جَهَنَّمَ کہہ لو نہ تسی بھی وَأَعُوذُ بِكَ مِنْ عَذَابِ جَهَنَّمَ وَأَعُوذُ بِكَ مِنْ عَذَابِ جَهَنَّمَ اللہ سانو عذاب جہنم تو محفوظ رکھنا سارے کہہ دیو آمین اے عذاب جہنم نا جدو بندہ قبر جاندہ ہے ادو یہ شروع ہو جائے گا فرمایا کہ اللہ بعد بخت دی قبر وچ 99 سپ مسلط کرے گا تے کنی قسامی ہوندی ہے اتھے تے نال کھڑے ہون دی جگہ نہیں اسے چھوٹی جی قبر دے اندر ایک کاٹ 100 سپ ہوئے گا ایک سپ کوئی کہہ دے تھے مجمع کے تے ساپے تے سارے انو اپنی جان دی پہ جانی اتھے تے نسل میں جگہ نہیں اتھے تے چھڑان بھی کسی نے نہیں آنا میرے پائی جان اس واسطے آکھیا کر اللہ عذاب قبر تو بھی محفوظ فرما عذاب جہنم تو بھی کدی قبر نہ بھولاویں ویچی اس دے تو جانا او دے ویچی کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا کدی قبر نہ بھولاویں ویچی اس دے تو جانا او دے ویچی کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا کر او دے لئی تیاری کر او دے لئی تیاری
یاری اوتھے منزل بھاری بڑی سختی او گھاٹی بورا اس دا ٹھکانا کدی قبر نہ بھلاوی ویچی اس دے تو جانا او دے ویچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا اوتھے ناگ نکالے جلدی ہون دوالے اوتھے ناگ نکالے جلدی ہون دوالے ڈانگی مار ماریو نہ تینوں نت تڑ پانا کدی قبر نہ بھلاوی ویچی اس دے تو جانا او دے ویچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا اوتھے باپ نہ مائی نہ کوئی بین نہ بھائی اوتھے باپ نہ مائی نہ کوئی بین نہ بھائی نہ کوئی دوست بیلی جنہ حال پچھانا کدی قبر نہ بھلاوی ویچی اس دے تو جانا او دے ویچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا ویچی قبر دے ہنیرا دل لگنا نہیں تیرا ویچی قبر دے ہنیرا دل لگنا نہیں تیرا نیکی لے کے اے تو جاویں جنی چانن کرانا اگر چنگے عمل کر گیا تے تیری قبر جنت دا باغ بغیچہ بن جائے گی